نہیں اللہ دے سونے محبوب نے تبسم فرمایا فرمایا چنگ چھیدی گر ٹوکرا چوک جا جا کے اپنے بچیاں نو کھلا دے تیرے بچے کھجوراں کھان گے عرشاں والا رب تیرے روزے دا کفارہ قبول کر لے گا بالمؤمنین رؤوف الرحیم اللہ فرماندے نے ایمان والیاں نال بڑا رؤوف الرحیم نبی اللہ نے عطا فرمایا سبحان اللہ اپنی قسمت تے ناز کریا کر میدان محشر لگا ہویا مشکات دی روایت ہر بندہ اپنی کیتیاں وچ پھسیا ہویا کلیجے پھس دے پے نے کلیجے منہ نو آ رہے نے کہندے یار کوئی بندہ لبو جڑا رب نال گل کرے اج تے کم بڑا خراب ہو گیا ہے رب نال گل کرا اوکھیاں جیاں گھڑیاں ٹال دے وے اللہ دے محبوب نے فرمایا سارے رل کے جناب آدم کول چلے جان گے بابا جی آدم کہن گے نا پترو اج میں نہیں جا سکدا اذهبوا دون سوائی کسے ہور کول چلے جاؤ نا نہیں لیا کسی اور کول چلے جاؤ جناب نوح کول چلے گئے تے جواب مل گیا جناب ابراہیم کول گئے جواب مل گیا جناب موسیٰ کلیم کول گئے جواب مل گیا جناب موسیٰ کلیم کول جدو جواب ملیا بندیاں دیاں ٹھیریاں ٹہندیاں پیاں نے جناب عیسیٰ بن مریم کول چلے گئے جناب عیسیٰ بن مریم کہنے لگیا جی میں بھی نہیں جا سکدا دون سوائی بندے کہنے لگے بڑا کم خراب ہویا ہون کڑے پاسے جانا جناب عیسیٰ کہنے لگے مسلم دے لفظ نے علیکم بے محمد صلی اللہ علیہ وسلم تسی سونے محمد مصطفیٰ کو چلے جاؤ بندے ایک دوسرے کان دی گل کرنا گم بنیا کہنے یار گل بنی کی کہنے محمد مصطفیٰ کو جانا انہیں دوئے نو دس انہیں تیئے نو دس میدان محشر دے ایک کنارے تو لے کے دوسرے کنارے تک محمد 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 ہون لگ گئی کدھر جانا سونے محمد مصطفیٰ کو جانا ہون ذرا تصور دی دنیا وچا سانو تو میدان محشر دے مطلب خیال ہی نہیں ایڈا اسی کہنے مولوی جی آ جگ میٹھا تے اگلا کہنے ڈٹھا ایویں ڈرا ڈرا کے ساڈا تسی ترا کڈیا پیا جد اوتھے جاواں گے تے آپے نبڑ لاں گے ایک مولوی صاحب واز فرماؤن کہ کئی علماء دی زبان چلنے نے تاثیر بڑی رکھی جی مولا عمر صدیق صاحب نے ماشاءاللہ مناظر اسلام بھی نے تے زبان بھی بڑی مؤثر اللہ پاک دی رحمت اللہ اللہ اور تاثیرہ فرمائے اللہم ایدہ بروح القدس ماشاءاللہ مسلک اہل حدیث دا اے پہرے دار مسلک اہل حدیث دا مناظر مسلک اہل حدیث دا ترجمان اللہ اس نوجوان دی جوانی برکتاں فرمائے فکر آخر دا عنوان شروع مجمع دے سناٹا تاری جدوں پولیس رات دی واری آئی آکے پائیو پولیس رات دی کاٹی بڑی اوکی والوں نکی تلواروں تکھی ایک بندہ لوڈ شیڈنگ دا کیا ستیا بیٹھا سی کہنے لگا مولوی جی بس کرو رب دا لنگاؤن دا ارادہ نہیں تو 2 فٹ چوڑی بھی بنا سکدا سی چیڈا کرنے گیا سی مذاق کرنے ہیں کیوں کہ اس پاسے ذوق نہیں ساڈا میرے بھائی دعا کرو میرا رب تھانوں موت تو محفوظ فرمائے شاباش ایک باری ہور کہو آمین 3 گھنٹے واز کرا پھر بھی یہی گل ہے جے 2 لفظاں چ گل مقادمہ دے پھر اہل حدیث جاگن دا نا ہے اہل حدیث انے واہ اٹا پاؤن دا نا نہیں اہل حدیث بیداری دا نا ہے اہل حدیث ایک سوچ و فکر دا نا ہے جے میں 100 واری کہاں موت تو بچ جاؤ تسی بچ جاؤ گے تسی 1000 واری آمین کڑکا لو خبر اللہ دے بندے کو سوچو بیٹھو ہی ساڈا دا لگیا مولویاں دا جے تھوڑے تسی بیدار ہو جاؤ نا تے دیکھو بھی مولوی آندا کی پیا ایک باری بیدار ہو کے سن لو دوئی باری انشاءاللہ مولوی سیدھا ہڑان دے گا تھوڑا اج وہ مشرف آیا نا نما ہوں تو مگروں لے گیا ہوں تو ٹکانا کتنے لبدا پیا انہیں بڑے آ کے ٹیکس لائے چولہا ٹیکس جین ٹیکس مرن ٹیکس کھیت ٹیکس ٹگا ٹیکس مجھ ٹیکس بڑے ہی ٹیکس لائے ایک بندہ میرا مقتدی بڑا مزاحیہ جا کہنے لگا مولانا صاحب تسی سناؤ بچے ہوئے ہو میں کہا اللہ دی رحمت نال ساڈے کاروبار نو کوئی خطرہ نہیں انہوں نے وہ ہسیا تھوڑا جہا تنزیہ کہنے جی ماشاءاللہ کی گل تھوڑے کاروبار نو کیوں نہیں خطرہ میں کہا جتنی دیر تک اس قوم نو شعور نہیں نہ ہوندا انی دیر تک ساڈے کاروبار نو کوئی خطرہ نہیں کہنا انہوں شعور کو تو میں کہا وس لگ دیاں نہیں آن دندے جنہیں ربوں ود جاوے تو کچھ کہہ نہیں سکتے کوئی جاگو تسی جاگنا تے مولوی دے جال ٹوٹنے نے جے تسی نہیں جاگو گے تو مولوی دا دا لگیا تسا دین دے ہی مولوی نو دتا بھی اپنے مانو مانی جو مرضی کردا پھر چاہے جہنم چھڈیا ہوے تے چاہے جنت چھڈیا یہ زندگی دا والا دینا مولانا عبید اللہ حفیظ نے بڑے عجیب انداز لکھیا فرماندے نے
ہے حشر دے معاملے بہت مشکل تلسی نقد سودا نہ ادھار ہو سی ساک سین کرابتاں دور ہو سن کوئی کسے دا نہ غم خار ہو سی ماں تی کولوں تی ماں کولوں تے بیٹا باپ تو پیا فرار ہو سی اس دن بچے گا او عبید اللہ جیڑا نبی دا تابعدار ہو سی زوئے ظلم دے نال نہ جوڑ دنیا ونڈ لینیاں وارساں ٹیریاں نے توں کلیاں قبر دے وچ جانا سارا کسے نہ لینیاں تیریاں نے نیکیاں جوڑ تے بدیاں چھوڑ غافل تیرے سر تے موت دیاں کمن کیریاں نے سچی کر توبہ ہونے عبید اللہ اے جگ تے تیریاں آخری پھیریاں نے دعا کرو اللہ زندگی اسلام والی دے وے تے موت ایمان والی دے وے اللہم من حییتہ منا فحیہی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہو علی الایمان اللہ دے نبی نے فرمایا جناب عیسیٰ کہن گے علیکم بے محمد صلی اللہ علیہ وسلم تے بندے پھر قافلے آ رہے ہیں تصور دی دنیا بیچا میدان محشر دے اندر ادھروں نوح والے رہو کدھر جاندے پہ ہوئے کہندے سونے محمد مصطفیٰ کو جا رہے ہیں ادھروں ابراہیم والے آ رہے ہیں ادھروں ادریس اور شیس والے آ رہے ہیں ادھروں اسحاق اور اسماعیل والے آ رہے ہیں یعقوب اور یوسف والے آ رہے ہیں ادھروں یحییٰ زکریا والے آ رہے ہیں ادھروں داؤد اور سلیمان والے آ رہے ہیں ادھروں موسیٰ عیسیٰ اوہ کدھر جاندے پہ ہو کہندے سونے محمد مصطفیٰ کو جا رہے ہیں واہ میرے اللہ اور دوسرا منظر سارا جہان اللہ نے اپنے محبوب دے بوئے تے لیا کے ٹھو دیتا جناب آدم تو لے کے قیامت دیاں دیواراں تک آن والا آخری انسان سونے محبوب کو آ رہا بھی ایتھے آیا کم بننا یہ ہن رب دے کم نے سبحان اللہ ایک دوسرا منظر ہے ایک یہ منظر ہے نبی اپنی امتاں نال انبیاء اولیاء اتقیاء اصفیاء اپنے بیگانے منن والے نہ منن والے سجن دشمن عربی اجمی گورے کالے سارے اللہ دے محبوب والا آ رہے سارا جہان ہی محبوب دے بوئے دے ٹو دیتا ادھر دوسرا انداز ہے اس اللہ بے نیاز دے قربان جائیے سیدہ آمنہ دی حویلی دا دروازہ کھڑکیا پوچھا کون ہے بی بی کہنے لگی میں دائیں ہاں تے بچہ لین واسطے آئی کہنے لگی بی بی اندر لنگ گیا یہ اندر گئی نا اللہ دے سونے محبوب نے اٹھایا تے محبوب دے مکھڑے دو چادر دا پلو ہٹایا سونے محبوب دے چہرے تے ٹک ٹکیاں لا کے ویکھن لگ گئی انج نگاہ ٹکا لے بی بی آمنہ کہنے لگی میری بہنا ذرا دھیان کری ویکھی کہ میرے پتر نو نظر نہ لا دیویں دائی کہنے لگی بی بی نظراں دی گل نہیں تیرا بچہ سونا بڑا ہے میرا دل کردہ میں دی خدمت کرائے دے ابا جی نو صد مارو اے دے ابو جی نو بلاؤ میرے نال مزدوریاں طے کر لوے میں تھوڑے بچے دی خدمت کرنا چاہنی ہاں جدو انی گل کہی سیدہ آمنہ دیاں چیخاں نکل گیاں وارشاں والے ربا بیٹا تے بڑا سونا عطا فرمایا بڑیاں برکتاں والا عطا فرمایا کاش کتے یتیمی دا داغ نہ لگیا ہوندا اذا قیل لہا انہو یتیم جدوں دسیا بی بی تے بچہ یتیم ہے دائی نے جویں محبتاں نال اٹھایا سی اوویں آمنہ دے پہلو نہ لٹا دیتا سوچن لگ گئی میں تے اپنی مزدوری واسطے آئی ہاں میں تے اپنی روزی کماؤن واسطے آئی ہاں اے دی بیوہ ماں مینوں کی دوے گی اے دی بیوہ ماں نے میریاں کی خدمتاں کرنیاں نے انہاں سوچ کے در رکھ کے پرد چلی سید آمنہ کہنے بی بی میری گل سن انہوں سمجھ یتیم نہ چھڑ جامی اے لال نہ چولی چوں کڈ جامی نی اے لال میرا ان ملائی انہوں چولی ویچ پا لینی چپ کر کے پر اس بدبخت نے روزیاں سامنے رکھ لیاں یتیم سمجھ کے چک دی نہیں پئی 10 دائیاں آئیاں ایک دائی دے نانو سارا جہان جاندہ تے باقی 9 دائیاں دے نانو نہ کوئی خطیب جاندہ نہ کوئی ادیب جاندہ نہ کوئی مورخ جاندہ نہ کوئی سیرت نگار جاندہ یتیم سمجھ کے چھڑ کے